السلام علیکم۔ سیانے کہندے وی پتھراں نوں سیونکھ نہیں لگدی۔ وی ساڈے پاکستان دے دارالخلافہ جیہڑا اسلام آباد آ، اوہدے وچ لوک ورثہ میوزیم بنایا، اوہدے وچ ساڈا پرانا ورثہ دکھایا ہویا۔ وی اوہدے چ ٹنڈاں والا کھوہ بنایا ہویا، پچھے ڈھگا وگدا، منجی تے بابا بیٹھا، بابا بڑی ٹھاٹھ نال بیٹھا، کرتا پایا، چادرا پایا، پگ بنھی، حقہ لے کے بیٹھا، کھسہ پا کے بیٹھا۔ تے پر اک گل توں میں بڑا راضی ہویا وی جو ایہناں نے کسان دا حال کیتا نا، اوہی اوہدے چ دکھایا ہویا۔ وی اوہ بابے دا جیہڑا چادرا گوڈیاں توں پاٹا، جھگا موڈھے توں پاٹا تے مٹیو مٹی ہویا تے اوہ حقے دا وی ڈٹا ٹٹا۔ میں کہنا وی ایہناں نے جو حال کیتا کسان دا، اوہی اوتھے دکھایا ہے۔ اس گلوں میں راضی وی چلو سچ دکھایا ایہناں نے۔ جس ملک چ 70% زراعت ہووے تے اوہ ملک کدی بھکھا مر سکدا؟ پر جدوں کسان نوں ایہناں نے بھکھا مارتا تے فیر ملک خوشحال کیویں ہوؤگا؟ جداں کوئی اوہ منڈا، اوہدا بانڈ لگ گیا کروڑ روپئیے دا، اوہنے آپدے بیلی نوں باہر دبئی فون کیتا وی کہندا، آ جا چھڈ کے تے بڑا پیسہ اپنے کول آ گیا۔ اوہ کہندا، یار میں ڈیوٹی تے آں، 10 کو منٹ تک میں تینوں کال کردا۔ اوہنے اوتھوں بینک چوں کروڑ روپیہ لیا، باہر نکلیا تے اگے جوا ہو رہیا سی، اوہنے جوئے چوں کروڑ روپیہ لا تا تے اوہ ہر گیا۔ ویہلا ہو کے پنڈ آ گیا۔ پچھوں اوہدا بیلی ویہلا ہو کے اوہنے کال کیتی، اوہ کہندا، یار سنا، بڑی رب نے تیری بانہہ پھڑی۔ کہندا، رب نے تاں بانہہ پھڑی سی، پر توں میریاں چھڈانیاں نہیں ویکھیاں۔